دماغ نوں بھرا دے۔ بعد چ کہندا میری تے اکھ لگ گئی سی۔ او فیصل آباد دی پستی کتی۔ اوہ تاں دسدے نہیں، اوہ رات دی ستی۔ ایہدے بہنوئی نے پچھیا، فیصل آباد دی سب توں زیادہ مشہور چیز کیہڑی؟ کہندا، میری بھین کیہڑی توں ویاہ کے لے گیا؟ ایہہ کی نال تولدا؟ کی واقعہ؟ ابالی جٹی دے بڑے اٹیک نیں۔ اوہ تاں دسدا کیوں نہیں، اوہ کی وجہ؟ سارے چول جیہے گھیرے نیں۔ ابالی جٹی چونک چ کھلو جاوے۔ اوہ تے کھلو جاوے، میں اوہنوں کہیا لنگھ جا، چل پرے ہو۔ لوکی کارڈ دیندے نیں۔ اچھا، کارڈ دیندے نیں۔ میں کہیا کسے کول پیسے نہ ہون تے کنک لے لیندے؟ لمے پے، لمے پے۔ میں کدی کلا نہیں پیا۔ اے توں بے غیرت آدمی، کنک لے لیندے، کنک لے لیندے او۔ اوہ کیڈے سخت دل نیں، رحم دل نیں۔ اوہ تے منت ترلا وی من لیندے نیں۔ گل کیتی اے، گل کیتی اے، گل پے گئی۔ دسو ساڈے بھاگ کی اے؟ اوئے بڑے اٹیک نیں ساڈی بالی دے، اسی تے گولی نال بندہ ماردے آں، ساڈی بالی اکھ مارے تے بندہ جھپ بندہ ای۔ او ٹھہر جا بروس لی دی کتیے۔ واہ۔ چول جیہے کتھوں جالے لاہن والے بھرتی کیتے نیں۔ آ پستول ویچ کے امی دا بیڑی لوا دے ہاں۔ بدمعاشی۔ لو، ایہدا گھوڑا کدھر گیا؟ او تیرا دھیان گھوڑے ول ای رہندا۔ یار، یاد نہیں گھوڑا ہوندا تے مینوں دس دیو۔ بڑی گل کیتی بھلوان نے۔ کدھر گیا گھوڑا؟ ایہدا گھوڑا تہاڈے گھروں سواریاں لین گیا اے۔ تے ساڈے لاہ کے کون آؤندا؟ مینوں معاف کر دئیں دوستا، میرے کول غلطی ہو گئی سی۔ اچھا، اج کل ٹانگا وی چلاؤنا؟ ہاں۔ میں کہیا ویہلے ای او۔ ہاں جی۔ وچ گولیاں بھروا لیو۔ ایہہ چ پانی پے جائے، بڑی گل آ۔ اچھا۔ جاؤ اوتھوں ویچ کے تے اوتھوں کوئی جتی لوو نویں۔ ساڈی بالی۔ ساڈی بالی۔ چولا جیہا کتھوں پھڑ لیندے۔ ساڈی او ٹھہر جا، ٹھہر جا۔ ایہہ میں کہیا جی نچھ مار کے بندہ سٹ دیندے او۔ ہاں، نچھ ماراں بندہ سٹ دیاں۔ تے ایہنوں تے ٹھیک کرو جی، نچھ پھسی جے۔ او ساڈی، او ساڈی، او ساڈی، نچھ مار، نچھ مار، کیہڑی پھسی او۔ او ساڈی بالی۔ اچھا۔ کمال اے یار، کمال۔ او ساڈی او کھل جا سالے، لگدا گونگے تے چاہ رڑھی۔ او جا ایہدا بھلوان کچرا کڈھا کے لیا، ایہدا رنگ پسٹن صحیح پوا۔ او توں میں او نہر چ بیٹھا توں۔ او توں میں نا زیادتی کردا ہویا۔ شکر اے پتہ لگا۔ توں میں نا زیادتی کردا ہویا، جدوں میں تیرے نال زیادتی کیتی، تینوں ہفتہ پورا ہوش نہیں آنی۔ تیری ہفتہ گل نہیں سمجھ آؤنی۔ سالیا لکھ کے گل چ ای پا لا ہاں۔ تیری میں ایہہ دھون تے مکی مارو، شاید بولے۔ تیری میں عزت ای بڑی کردا۔ اوہ کیوں؟ توں میرے ابے دی مشوک دا منڈا ایں۔ آ میں دس دیندا، جنہاں نوں سمجھ آوی ہس لو، باقی گل تے پا دیو۔ آہندا میرے ابے دی مشوک دا منڈا۔ او جاؤ، جا کے ساڈی رکھوالی کرو۔ جاؤ باہر جا کے بالی لئی بندے گھیرو۔ توں جیہڑا او نہیں، ڈاکے دے نال۔ ساڈے ہتھوں۔ پہلے ای سانوں بڑی ٹینشن ای چیتے۔ او ڈاکے دے بندے نہیں نال لے کے بندے گھیرو، بندے گھیرو، اندر لیلے پھرن ڈئے نیں۔ او نہ کر، جا، جا کے ساڈے لئی حقہ لے کے آ۔ لٹ گیا۔ لے جا۔ او لٹ گیا، میں لٹ گیا۔ لٹ گیا۔ کیوں؟ پچھانو دو پچھان اے۔ اوہ کی کہندے، چار کر دیو۔ او لٹ، پچھاواں۔ او میری جان چھڑا دے۔ او میرا اپنا بیڑ درد کرن لگ پیا۔ توں کون ایں؟ میں ہاں جی اللہ دا بندہ۔ مینوں ملو۔ تسی کون؟ میں تیری بھین دا بندہ۔ اچھا بالی جٹی۔ او مینوں معاف کر۔ او مینوں ڈھج ڈھج پے گیا۔ اوئے، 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 توں اوئے ملنگاں نوں بھیناں دئی جانا، ہیرے پھری جاندے آ۔ چلو اوہدے ولوں کیہڑیاں پوریاں پینیاں۔ توں ملنگی دیوانہ ہویا؟ نہیں، میں محلے والے نوں دیوانہ ہویا۔ ملنگی دیوانہ ہویا؟ آہو۔ ہن تے ملنگ آپ آیا، فائدہ چکو۔ چلو، او تسی صوفہ چکو۔ او لٹدا توں۔ مینوں لکائی جان ڈیا، میں منگاں۔ جا، جا کے ساڈے لئی ایہناں دے کر لئیے۔ چلو باہر کھلوو تے چاہواں پیو آپے۔ اچھا بالی جٹی۔ اچھا بئی بالی جٹی۔ او مر چلاں۔ سپردے بھراواں۔ آ سنیں گل یار غور نال۔ سن، سن یار۔ چل جالے لاہ جا کے اوئے۔ کتھوں کتھوں لاہنے نیں؟ او جا اونٹھ نوں سرما پا، چل۔ ایڈے پچھانو دو پٹھان آئے۔ تیرے پٹھان کیوں نہیں مڑن ڈئے؟ جا، تیرے کول ٹکا نہیں ہیگا، جیباں توں دوویں بھریاں نیں۔ بکواس کرنا، بکواس۔ پاگل دا پتر اپنا۔ پہلوان جی، بدمعاش صاحب۔ کی گل آ؟ اوہ 10 منٹ نکل سکدے نیں، 10 منٹ؟ کی گل اے؟ 10 منٹ کڈھ کے میں چاہنا میرے نال بدمعاشی کرو۔ ہو جا۔ نہ کرو یار۔ ہیں؟ شہزادی، میری بیٹی آ گئی اے۔ کینوں بلی کہہ تا ای؟ او نا ای ساڈا بالی۔ تے لوک سانوں پیار نال بالی جٹی کہندے نیں۔ جا۔ ایہہ ڈاکٹر تے حکیم ساڈی بچی چوں کیہڑا بندہ کڈھنا چاہندے؟ آ جدوں وی آندے آ، پرنٹ بدل جاندا اے۔ بیٹا۔ او سانوں بیٹا ای کہہ تا ای۔ پتری، پتری، میرے بچے نہ کر۔ امی، امی۔ ایہہ پیو نال کی گلاں کرن لگ پئی اے؟ او کیہڑا پیو؟ تیرا پیو۔ او گل کر میری ماں دے خسما۔ خسم دا پتہ ای؟ نہیں۔ ایہہ زخم توں وڈا ہوندا اے۔ آ کی حالت کر لئی اپنی؟ او کیہڑی حالت؟ 12 قتل کیتے نہیں اسی۔ 12 قتل؟ ہاں۔ نہیں بیٹا، بندے زیادہ ہونے نیں۔ جو میرے کول لسٹ اے، اوہ تاں زیادہ سی۔ اوئے توں ابا ایں۔ اچھا۔ ایس لئی تیرا لحاظ کر رہی آں۔ آ ہن اتے چڑھ کے کھاواں؟ نہ کر، نہ کر۔ توں جاندا نہیں سانوں۔ بیٹے۔ بیٹا، بیٹا، میں تیری ماں۔ او کیہڑی ماں؟ قانون ساڈا پیو تے جیل ساڈی ماں ای۔ جا۔ بیٹے، میں ایہنوں گیٹ لوا دینا۔ میرا 250-300 روپیہ لگ جانا اے، بہترین ہو جانی۔ کی کردے؟ سانوں بیٹا نہیں کہنا۔ کیوں جی؟ پتر نہیں کہنا سانوں، اسی ایڈے ای جمے ساں۔ توں تاں مینوں دسیا ای نہیں، مینوں تاں ایڈی جیہی پھڑائی آئی۔ بیٹا جی۔ کی گل؟ ایہہ کون بائی اے؟ او ساڈی بالی تے۔ ہاں؟ آرام کر لے پتر، آرام کر لے۔ ہاں بیٹا۔ ساڈی بالی تے۔ بہہ، بہہ، بہہ جا، بہہ جا، بہہ جا۔ او ساڈی بالی تے۔ اوس ڈاکٹر نوں فون کر، اوہدے نال وی آئٹم اوہو جیہی آئی پھردی اے۔ ہاں۔ ساڈی بالی تے ٹیٹے ای بڑے۔ کہندا ساڈی کٹی دے ٹیکے بڑے نیں۔ اوئے۔ تہاڈی کٹی۔ جٹی، جٹی۔ آ کوئی بندہ ماریا اے؟ تیری ماں دا بندہ میں ای ماریا۔ آ میری گل سن بیٹے، کون اے، کون اے؟ ہیں؟ اے ساڈے نال ہوندا اے۔ تے بیٹے، اوہ بندہ رکھ جیہڑا حساب وی کر لے۔ ایہنوں کی پتہ لگنا کنے کنے دتے نیں، کنے کنے لے نیں۔ نہ کر، نہ کر، نہ کر۔ کیوں جی؟ شہزادیا، جا، جا کے ساڈے لئی کوئی کھان پین دا بندوبست کر۔ کوئی نہاری، کوئی کلچے، کوئی پاوے جو۔ اچھا، اچھا۔ میں تیرے لئی ہنے ہانڈی گرم کرنا۔ نہ کریں ساڈے نال۔ پچھے، پچھے، پچھے۔ ایہہ کیہڑی فائرنگ اے؟ آؤ جی، چلیے جی۔ بچی نے مروا تا سانوں۔ سمجھ نہیں آندی ساڈی دھی نوں ہویا۔ بیٹے، کوئی چیز چاہیدی ہووے، سانوں دس دے۔ لگدا اج سانوں اپنے جٹ نوں گال مارنی پئے گی۔ مولا! آ توں مولا ایں؟ نہیں، میں اوہنوں بلاؤن چلا۔ مولا! ایہہ اوہدا گھوڑا۔ اوئے مولے نوں مولا نہ مارے تے مولا نہیں او مردا بھینا۔ اوہو۔ یار، ایہہ بڑی ٹینشن اے راہی صاحب دے ڈائیلاگاں چ، بھین نکل جاندا مونہوں۔ اوتھے ای رک جا مکھیا۔ ذات دا نت ہووے تے نک پھینا لے کے آ جاوے۔ اوئے، تے نتاں نے کدی خواب چ وی نہیں سی سوچیا۔ ویرا، میرے سوہنیا ویرا، اینوں ویکھ، ایہہ اوہی بے غیرت اے جیہنے تیری بھین دی عزت لٹن دی کوشش کیتی سی۔ لٹ لینی سی۔ اوہ تے مسکین آپ ڈریپ لوا کے دوپہر کڈھدا، اوہنے کی کر لینا سی؟ صحیح اے بئی توں تے چاہندا تہاڈی بچی کھمبے نہ ٹنگی۔